حالت اوہدی نازک ہوئی پئی۔ تے اوہنے ہن ای حال دے وچ گڈی لئی سی، تے نویں گڈی لئی سی، نویں گڈی دے وچ بیٹھی۔ السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں آں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو تے بیلیو، آہ پھل اے تے لینا تے ڈیش لے لو۔ ایہہ پھل اے تے اگوں مل اے۔ پھل اے۔ تے فیر وی پھل۔ چل بھوسڑی کے۔ پھل اے۔ پھل اے۔ تے کسے نوں چاہیدا ہووے تے فیر ہوم ڈلیوری فری ہیگی ایتھوں آپ۔ چلو بھائی، دیکھو اب میں کیا کرتا ہوں۔ وی آ کے چکنے جے بھرا جی۔ ہوم ڈلیوری فری اے۔ تے ایہہ سنگھن واسطے نئیں اسی لیا، ایہہ اسی ایہنوں کھان واسطے لیا۔ ہاں، ایہدا ذائقہ بڑا اے بھئی۔ چلو گل کر دیو، تہاڈے ویکھن والے۔ منہ تہاڈا انج اے کیویں قبرستان تے پٹھا لوٹا پیا ہوندا اے۔ یار، کیا بات کروں آج میں؟ آج گھومیا نیند بہت آئی ہے۔ تو جو ہے نا، کوڑا ہی ہو۔ ابھی ہم جا رہے ہیں سرمد بھائی کے گھر۔ اچی آواز نال بول۔ اسی ہن چلے آں سرمد بھائی دے گھر، تے گھر جا کے تے میں وی گھر نکل جانا وے۔ او میرے گھر کیہڑے جانا سو اے، میرے گھر جانا سو اے، ویکھو ایہہ میرا گھر اے سامنے، کوئی غلط نہ سوچ لیا جے۔ ہور مولوی صاحب؟ ہور کوئی سرمد بھائی، کوئی بچی بُچی نئیں پھسائی تسی؟ اللہ، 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 چک مولویا دو نمبر۔ سرمد بھائی، تہانوں میں ابے سالے، جو معاف کرنا، میں ادھر ادھر، غصے میں ادھر ادھر نکل جاتا ہوں۔ جینوئن گل دساں۔ چک مولویا دو نمبر، میں اللہ۔ پہلے گائز، ہم پہلے لڑکیوں کے پیچھے بھاگتے تھے، لڑکیاں لفٹ نہیں کراتی تھی۔ اب ہم لڑکیوں سے دور دور بھاگتے ہیں تو لڑکیاں مولوی نوں لفٹ کراندیاں نیں۔ لفٹ کرواتی ہیں اور میرا دل نہیں مانتا۔ ہاں۔ تو آپ نے یہ بتانا ہے کہ کیا میں لڑکی پھنسا سکتا ہوں یا نہیں پھنسا سکتا؟ تو آپ کی رائے کیا؟ آپ کی رائے کے بعد میں فیصلہ کروں گا، میں نے لڑکی پھنسانی ہے۔ بس کر، بس کر، بس کر، بس کر۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، مولوی اج کل تے بڑا دکھی ہویا اج۔ اج کل مولوی دے کولوں دور رہو۔ تے اج کل مولوی تے پورے ہواواں چ جے۔ تے مولوی صاحب ہوری ہن چلے نیں چاہ شاہ پی کے۔ مولوی صاحب ہوراں دی ذرا تھکاوٹ دور ہو جاندی چاہ پی کے، تاں واسطے۔ تے ہن اسی وی آ گئے انشاءاللہ، تے ہن اسی چلے آں۔ اچھا گائز، میں مذاق کر رہا تھا، ٹھیک ہے، تو آپ نے برا نہیں ماننا، میں ویسے ہی کہہ رہا ہوں، میری ساری بہنیں ہیں۔ نہیں، میں نہیں مانتا۔ میری بھی اپنی بہنیں ہیں، میں ویسے ہی آپ لوگوں سے مذاق کر رہا تھا۔ اچھا۔ تو یہ کام برا ہے اور اس کے پاس بھی نہیں جانا، تو میں آپ سب سے معذرت کرتا ہوں۔ کم سدھا کیہڑا ہوندا؟ کم سدھا ایہی ہوندا اے کہ جیہڑی رضامندی نال آئیے اوہی سدھا اے۔ تے جیہڑا دو نمبر اے اوہ سدھا نئیں ہیگا، اوہ لکڑی نوں لارا ہیگا۔ تے اج کل منڈے جیہڑے نیں کڑیاں نال کردے نیں ٹائم پاس، کڑیاں نوں پھسا لیندے نیں تے کڑیاں ہیگیاں وچاریاں نازک، اوہ اپنا ایہناں کھوتیاں نوں دل دے بہندیاں۔ تے جدوں اوہ کہندی اے نا چل ویاہ کریے، تے ایہناں دی سب توں اگے دوربین چ وی نئیں نظر آندے، دوڑ لگدے ایہناں دی ویکھن والی ہوندی اے۔ تے میریاں بھینو، کسے منڈے دے تسی چکر چ نئیں آنا۔ تے ایہہ منڈے صرف دھوکھے باز ہوندے نیں۔ کڑیاں وی ہوندیاں نیں، ایہہ نئیں میں کہندا، لیکن نا ایہہ منڈے جیہڑے نیں نا، اللہ دی قسم اے، دھوکھے باز، کڑی نال دھوکھا کردے نیں۔ باقی میں بڑے ویکھے۔ لو جی، مولوی دی تسی گفتگو سن لئی تے مولوی دا تسی کی سن لیا؟ میسج سمجھ لو، ایہہ مولوی صاحب نے تہانوں میسج دتا اے۔ تے عقلمند واسطے کہندے نیں اشارہ ای کافی ہوندا۔ ہاں جی۔ تے کہ نہ تے کسے بچی دا دل توڑنا اے تے نہ پھسانی اے، ٹھیک اے؟ تے فیر وی جے تہاڈا دل کرے تے تسی پھسا لینا، کوئی گل نئیں، اجازت تہاڈی۔ ساڈے طرفوں اجازت۔ ہاں، چل ٹھیک ہے۔ اوکے ہو گیا۔ آ لے آ اپنی 12 تے لے آ۔ یہ دیکھیں جی، سرمد بھائی نے مجھے پھول دیا۔ خوشی ملدی اے، خوشی۔ لو جی سجنو تے مترو، لو جی سجنو تے مترو تے بیلیو، جا رہے آں روٹی کھان، لنگر پانی کرن واسطے۔ تے اج تسی کہندے ہونے نال دے کتے گئے؟ تے اج نال دے تے سارے نکل نکل گئے نیں ٹیسٹ ٹوسٹ دے کے۔ تے تہانوں پتہ پیزا کھادا سی، تے پیزا اس گل تے کھادا سی۔ تے ٹر ٹر گئے نیں سارے اج، کیونکہ اوہناں the test ٹوسٹ ہویا، اوہناں the test سی اوہناں دا۔ تے ٹیسٹ سی اوہناں دا ویلڈر دا، ملٹی ویلڈر the test سی۔ تے اوہ ٹیسٹ ٹوسٹ دے کے کئیاں دا کل سی، کئیاں دا پرسوں سی، کئیاں دا اج سی۔ دو منڈے، اوہ منڈا نال اک کالا جیہا، اوہ پہلے نکل گیا سی، فیر دو تائے سی، اوہ وی نکل گئے نیں اج۔ منڈا سی، اوہ وی نکل گیا۔ ہن کلے رہ گئے آں اج۔ اج کمرے دے وچ کلے آں۔ تے انشاءاللہ پیر نوں ہن ساریاں دی ملاقات ہوئے گی ساڈی۔ پیر نوں تہانوں دکھاواں گے وی۔ تے کل جمعہ اے، انشاءاللہ اج دی رات ای اے، کل اساں وی نکل جانا۔ فیر انشاءاللہ پیر دی اج دی رات ای کڈھ لئیے ذرا کو۔ کلے، اج کلے تہانوں پتہ اے بڑا شغل میلہ لائی دا سی۔ ٹائراں دے نال واہوا شغل لگا سی، راتیں شغل لاندے لوندے رہندے سی، نالے فل انجوائمنٹ کردے رہندے سی۔ چل جھوٹا۔ لیکن اج تے رات جیہڑی اے نا، اوہ بور دی رات اے۔ مطلب اج بورنگ ساڈی رات گزرے گی۔ چلو کوئی نئیں، انسان تے بڑے بڑے آندے رہندے نیں لمحات، خوشی دے وی تے غمی دے وی، تے پتہ نئیں کیہڑے کیہڑے آندے رہندے نیں۔ تے کوئی نئیں، انشاءاللہ ہن ناشتہ اوہ کرنے آں، روٹی کھان چلے آں انشاءاللہ، رات دا ڈنر کرن۔ تے ڈنر کر کے فیر آ کے تہانوں ملنے آں۔ نالے اک اج بڑی افسوسناک خبر اے، انشاءاللہ اوہ وی تہانوں سناؤنے آں آ کے۔ بس، بس ہن آؤنے آں روٹی کھا کے تے فیر تہانوں۔ A few moments later. نالیو، اج پئے آں کلے ای۔ ایہہ ویکھو، ایہہ سارے گھر گھر ٹر گئے نیں، ٹیسٹ دے کے ویلڈر دے، سارے ویلڈر دے نال والے سی، سارے بھج بھج گئے۔ تے گل ایہہ کرنی سی، جنوبی پنجاب دی اک یوٹیوبر اے مہک شہزادی، اوہدا ایکسیڈنٹ ہویا، اللہ معاف کرے، بہت ہیوی ایکسیڈنٹ اوہدا ہویا تے بڑی حالت اوہدی نازک ہوئی پئی اے۔ تے اوہنے ہونی حال دے وچ گڈی لئی سی تے نویں گڈی لئی سی، نویں گڈی دے وچ بیٹھی سی تے جاندی پئی سی۔ تے اپنے پنڈ دے وچ، جنوبی پنجاب دے وچ نا، تے اوتھے اگے ٹرالا کھلوتا سی اوہدا، توڑی والا، تہانوں پتہ اے، توڑی والا ٹرالا ہوندا اے، تے اوہ پنچر کدی ہویا سی اللہ عالم، تے ایہہ جا کے اوہدے وچ وجی اے ٹھا۔ ختم۔ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔ تے اوہ ایہدی ہر شے اگوں گڈی گڈی دی وی، 1.5 کروڑ دی گڈی سی جیہڑی، آہ نال لگ گئی ہر شے۔ تہانوں پتہ گڈیاں وی اج کل ٹین گڈیاں نیں، اوہ پرانے زمانے دیاں گڈیاں نئیں رہیاں ہن، جیہڑیاں چار دن کڈھ جاندی سی۔ ایہہ ذری کو وجنی اے تے ہر شے نال لگ جاندی۔ تے اوہدے بڑا نقصان ہویا، اللہ معاف کرے۔ اوہدیاں پکچراں پچراں آئیاں سی، میں پکچراں لائیاں نیں وچ، تے تھمبنیل وی انشاءاللہ لایا تے تہانوں دکھاواں گا۔ تسی انشاءاللہ میرے چاہن والے او، تے تسی اوہناں واسطے دعا کریا جے، اللہ پاک اوہنوں شفا دے تے صحت والی تندرستی دے۔ تے انشاءاللہ ساڈے تے ایہی دعا اے، اللہ پاک سب مسلماناں تے اپنا رحم کرے، فضل کرے۔ تے اج دی اچھی گل ایہہ ای اے کہ اپنے ماں باپ دے، مطلب، اسی ہن ویکھ لو ایتھے ہونے آں تے ساڈا ماں باپ اے، تے کنی وی ہو سکے اپنے ماں باپ دی خدمت کر لو۔ تے انشاءاللہ کدوں ایہہ ماں باپ ای نیں جیہڑے تہانوں مطلب ماں باپ ای نیں جیہڑا تہاڈا خیال رکھدے نیں، اس توں بعد تہاڈا کوئی خیال نہیں جے رکھدا اے۔ تے میری ایہہ ای ریکویسٹ اے سب بھائیاں اگے، میرے ویکھن آلیاں اگے، تے اپنے ماں باپ نوں خوش رکھیا کرو۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان وی اے، جنے اپنے ابے دے منہ نوں اک وار خوشی نال ویکھ لیا نا، اوہدا حج دا اوہنوں ثواب اے، تے عمرے دا یا حج دا اوہنوں ثواب اے۔ تے ماشاءاللہ اج دی اچھی گل ایہہ ای اے۔ تے اج دا ساڈا ولاگ ایتھے ای ختم ہوندا اے۔ ساڈے چینل نوں سبسکرائب کر دیا کرو، لائک کر دیا کرو تے شیئر کر دیا کرو۔